السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ اج اسیں تہانوں انصار گیلری لے کے آئے آں۔ انصار گیلری بہت بڑا سٹور اے تے کھان پین دیاں سامان توں لے کے ٹی وی، فریج اور دیکھو سامنے واشنگ مشین، بہت بڑی چیزاں، الیکٹرانک سامان اور بہت کجھ ملدا وے۔ لیکن میں تہانوں لے کے جاواں گی برتناں والے سیکشن چ کہ تسیں برتن دیکھو۔ مینوں برتناں دا شوق سی، میں کہیا بھئی میں تے اوہ والا سیکشن دیکھنا وے کہ بہت تعریف میں سنی سی کہ بھئی برتن ایہناں دے، انصار گیلری دے زبردست نیں۔ تے اسیں سپیشلی اج دیکھن واسطے آئے آں، شاید اسیں کجھ لے وی لئیے، لیکن دیکھ کے تے کم از کم خوش ہو جاواں گے۔ اور ایہہ دیکھو کنی پیاری حسین حسین چیزاں پئیاں نیں بھئی، تہانوں دکھاندے جانے آں نال نال اسیں حسین چیزاں۔ برتن جیہڑے ہوندے نیں، ہر عورت دی میرا خیال کمزوری ہوندے نیں کہ اوہ ضرور چاہندی اے کہ میرے گھر وچ چنگے چنگے بھانڈے ہون اور میں اچھیاں اچھیاں چیزاں استعمال کراں۔ تھرمس وچ اینی ورائٹی میں شاید پہلی دفعہ دیکھ رہی آں، کیونکہ ایتھے قہوہ بہت پیتا جاندا وے، چائے، قہوہ سپیشلی، تے بہت ورائٹی تہانوں نظر آئے گی ایہدے وچ۔ سٹیل دے نظر آ رہے نیں، گولڈن، سلور، ہر شے تہانوں نظر آئے گی ایتھے۔ اینی خوبصورت چیزاں وچوں اگر کسے نے اک شے لینی ہوئے گی تاں اوہ وچارہ کی کرے گا؟ اسیں ناشتہ کردے ہی نکل آئے آں کہ جان دے دن گھٹ رہ گئے نیں تے فٹافٹ، کیونکہ جدوں میں آئی ساں اودوں توں میں انصار گیلری دی بڑی تعریف سنی سی تے میرا دل کر رہیا سی کہ میں انصار گیلری دا اک چکر لا کے آواں، پر ٹائم نہیں مل رہیا سی۔ اج اسیں ناشتہ کردے ہی نکل آئے آں کہ بھئی سوہنے سوہنے بھانڈے دیکھ کے آ جائیے تے تہانوں وی دکھا دئیے۔ شازیہ، دیکھ لو بھئی، یہ آپ کے لیے میں اسپیشلی ویڈیو بنا رہی ہوں۔ شازیہ نوں وی برتناں دا بہت شوق اے اور امریکہ چوں بس جتھے وی اوہنوں اچھا بھانڈا ملدا وے، اوہ ضرور چکدی اے۔ تے قطر ٹور تے وی شازیہ نے کہیا، میرے کول سامان دا بہت مسئلہ سی، ورنہ تے میں ایتھوں ضرور قطر توں میں کجھ خریداری کردی۔ ایہہ دیکھو میوہ جات واسطے چیزاں پئیاں نیں کہ جیہڑے تے ڈرائی فروٹ ایتھے بہت رکھدے نیں۔ ڈرائی فروٹ دا ایتھے بہت زیادہ جیہڑا نا مجلس ایہناں دا ہوندا اے، جیویں اسیں بیٹھک کہنے آں یا ڈرائنگ روم کہنے آں، اوتھے ضرور رکھدے نیں اپنے ڈرائی فروٹ پا کے۔ شام نوں مرد حضرات بیٹھدے نیں، نالے گپ شپ کردے نیں، نالے قہوے پیندے نیں تے نالے جیہڑا وے اوہ ڈرائی فروٹ کھاندے نیں۔ اس توں ایہہ چیزاں تہانوں بے شمار ایتھے ملن گیاں۔ دیکھ لو اگر، میں تے واقعی حیران ہو گئی آں دیکھ کے کہ جیسی تعریف سنی سی ویسا ہی پایا وے ایہنوں۔ انصار گیلری دا نام اے۔ بہت ہی خوبصورت، ایہدے وچ نگ وی لگے نیں اور اینا سوہنا اے کہ ڈیکوریشن وی اے اور تہاڈی ضرورت وی پوری ہو رہی اے کہ ایہدے وچ تسیں اس طرح ڈرائی فروٹ پا کے اوہدے وچ رکھ دیو۔ مختلف ڈیزائن اس سٹائل دا بنیا ہویا اے۔ اوئے ہوئے ہوئے۔ ٹرالیز، ٹرالی دیکھو کنیاں پیاریاں ٹرالیاں نیں اور بہت بڑی رینج اے ٹرالیز دی۔ ایہہ ٹرالی تے بڑی ہی زبردست لگ رہی مینوں۔ دیکھو کنی حسین ٹرالی۔ ایہہ گفٹ پیک بنے ہوئے نیں، تسیں کسے نوں گفٹ دینا ہووے، بڑا خوبصورت گفٹ پیک۔ اپنے پاکستانی سٹائل دے ٹرے، ایتھے میں ٹرے دیکھے، ایتھے کافی چلدے نیں، جیویں ساڈے اسیں کوئی وی کسے نوں سرو کرنے آں، ساڈے ٹرے عام استعمال چ ہوندے نیں۔ یو کے وچ اینے ٹرے سانوں نظر نہیں آندے نیں، لیکن ایتھے مینوں ٹرے دی بہت بڑی ورائٹی نظر آئی اے، کیونکہ ایتھے بہت زیادہ استعمال ہوندا اے ٹریز دا۔ دیکھو، بڑے سائز دے، چھوٹے سائز دے، گولڈن کلرز وچ بہت زیادہ چیزاں نیں۔ رمضان کریم۔ رمضان دی آمد دے نال ہی ایہناں نے آن والا رمضان تے رمضان دے سپیشل چیزاں کڈھ دتیاں نیں۔ لوک ہن ایہناں نوں خریداری کرن گے۔ برتناں وچ وی ایہناں نے رمضان سپیشل کڈھیا وے تے اوہدے وچ فیر ایہہ وے کہ لوک افطار وغیرہ کراندے نیں تے اوہدے واسطے سوہنے سوہنے بھانڈے تے سوہنیاں سوہنیاں چیزاں دیکھو، ایہہ رمضان دے حوالے دے نال اس تے ایہہ وی بنیا ہویا وے اور مختلف چیزاں نیں۔ ایسا لگدا پیا جیویں کسے سونے دی دکان تے آ گئی آں، بہت وڈی گولڈ مارکیٹ which آ گئی آں۔ اینا زیادہ خوبصورت چیزاں نیں ایتھے۔ ایہہ دیکھو، ایہہ کنی خوبصورت اے، قہوہ پین والیاں پیالیاں نیں اور ایتھے رکھیا گیا اور پوری باسکٹ اے۔ نال وچ تسی اپنا باقی چیزاں وی سرو کر لو اور نال ایہہ کپ وغیرہ نیں۔ اور ایہہ وی ٹرالی اے، ایہدا دوسرا ڈیزائن اے، ایہدا تیسرا ڈیزائن اے۔ بہت سارے ڈیزائن پئے نیں۔ اور ایہہ دیکھو، ایہہ کنی خوبصورت، اوئے ہوئے ہوئے۔ گلاس نیں۔ ایہہ دیکھو جی، زمزم پلان واسطے کنا خوبصورت سٹیل دا یا چاندی دا لگ رہیا، سمجھ لگ رہی کیہڑا مٹیریل اے، لیکن بہرحال اس طرح ویٹ دے حساب نال ایسا لگ رہیا کہ ایہہ کوئی بھاری آئٹم اے۔ اور ایہہ چھوٹے نال گلاس بنائے گئے نیں، چھوٹے چھوٹے کپ، تاکہ زمزم لوک جدوں عمرہ کر کے آندے نیں یا کچھ، تے زمزم پین واسطے ایہہ ایہناں نے بڑے خوبصورت سیٹ بنائے نیں۔ ایہہ دیکھو، چھوٹے چھوٹے حسین۔ گولڈن توں بعد ایتھے سلور ہن آ گیا اے، سلور ورائٹی شروع ہو گئی اے۔ ہن ایتھے ایسا لگدا اسی چاندی دی دکان چ آ وڑے آں۔ تسی مینوں کمنٹ وچ ضرور دسیو کہ تہانوں انصار گیلری دے برتن کیسے لگے۔ میں تے واقعی وی آ کے بڑی خوش ہوئی آں۔ ٹشو رکھن واسطے جیہڑے پیپر رکھدے نیں، ٹشو، نیپکنز وغیرہ جیہڑے کھانا کھان دے کم آندے نیں، اوہناں واسطے کنے اچھے بنے ہوئے نیں کہ پا کے تسی نیپکنز ٹیبل تے رکھ دوو۔ چھتری سٹائل دا بنیا ہویا وے۔ ٹشو باکس اے، کنا حسین۔ ایہہ وی پاٹ بنیا ایہناں دا۔ ایہہ دیکھو جی، کھل جا سم سم، کھل جا سم سم۔ اوہ جیہڑا آندا سی نا، علی بابا 40 چور، اوہ جیہڑا جن آندا سی، چراغ رگڑدے سی، اس ٹائپ دی ایہہ چیزاں مینوں ایتھے خاصیاں پہلے وی نظر آئیاں نیں تے ہن وی مینوں۔ پاٹ بنیا ہویا اور ایہدے اندر تسی پا کے اس رکھ دو۔ مختلف پاٹ نیں۔ زبردست۔ فروٹ باؤلز بنے ہوئے نیں، ایہہ چ فروٹ پا کے کٹنگ کر کے تسی رکھ دوو۔ کنے خوبصورت فروٹ باؤلز نیں۔ اور ایہدے نیچے میں، ایہہ وی فروٹ باؤلز، ایہہ میں پڑھیا نیچے، ایہہ کینڈی رکھن واسطے وے کہ کینڈی پا کے رکھ دوو، جے دل کرے بچیاں دا چک کے تے کینڈی کھا لین۔ فروٹ باؤل، کینڈی باؤل، ایہہ دیکھو کنے خوبصورت بنے ہوئے نیں۔ ایہدے وچ پا کے سرو کرن واسطے بہترین چیزاں۔ ایہہ وی بہت پیارا بنیا۔ عدیل، یہ بڑا پیارا ہے۔ دیکھو یہ کتنا حسین ہے۔